ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال اچھی کہو صلی اللہ ہو درود پڑھو ذرا کھل کے صلی اللہ ہو ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دوے مثال ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا لال نہیں ہور بنایا رب نے کوئی جدی دنیا دوے مثال کہو صلی اللہ ہو عرض کیتا ہے نئی نظم میرا بھائی ظفر کہہ رہا سی نویں پڑھنی ہے نویں عرض کر رہے ہیں نبیاں دا نبی سارے جگ دا نبی کون محمد نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نالے رب دا نبی اور نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نالے رب دا نبی اچے مرتبے لے کے آیا او دی شان دے بڑی کمال اچے مرتبے لے کے آیا او دی شان دے بڑی کمال ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال کہو صلی اللہ ہو نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اچے مرتبے لے کے آیا او دی شان جے بڑی کمال نہیں ہور کوئی رب نے بنایا جدی دنیا دوے مثال بڑی شان والا بڑی آن والا کون جناب محمد اللہ کو بڑی شان والا بڑی آن والا نبیان نماز پڑھان والا بڑی شان والا بڑی آن والا نبیان نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال بڑی شان والا بڑی آن والا نبیان نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال نہیں ہور کوئی رب نے بنایا جدی دنیا دوے مثال پیغمبر کل سونا ختم رسول صلی اللہ ہو تڑپ کے کو محبت نال صلی اللہ ہو پیغمبر کل سونا ختم رسول پیغمبر کل سونا ختم رسول ساقی کوثر شافی محشر پیغمبر کل سونا ختم رسول ساقی کوثر شافی محشر ابو بکر تے عمر پیارے ہونا کوثر تے ہو دے نال نہیں سمجھے بڑی گل کہہ گیا ربانی پیغمبر کل سونا ختم رسول جناب محمد اور یارو پیغمبر کل سونا ختم رسول ساقی کوثر شافی محشر ابو بکر تے عمر پیارے ابو بکر تے عمر پیارے ہونا کوثر تے او دے نال نہیں ہور کوئی رب نے بنایا جدی دنیا دوے مثال جتھوں لنگدا گیا رنگ لاندا گیا
کون؟ محمد صلی اللہ علیہ وسلم جتوں لنگدا گیا رنگ لاندا گیا غیراں نو نبی سینے لاندا گیا جتوں لنگدا گیا رنگ لاندا گیا اج دا پیر جتوں لنگ جائے ککڑ ختم بکرے ختم لیکن میرا تساں دا پیر محمد صلی اللہ جتوں لنگدا گیا رنگ لاندا گیا غیراں نو نبی سینے لاندا گیا اخلاق دا بڑا نرالا او دی قرآن دوے مثال میرا پیغمبر تیرا پیغمبر تمام اہل ایمان دا پیغمبر راہبر محور مرشد محمد صلی اللہ جتوں لنگدا گیا رنگ لاندا گیا غیراں نو آقا سینے لاندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا او دی قرآن دوے مثال نہیں ہور کوئی رب نے بنایا جیسا آمینہ دا ہے لال ساڈا پیر محمد لوگ ساڈا پیر محمد لوگ جیڑا آمینہ دا ہے لال. السلام علیکم. ماشاءاللہ ماشاءاللہ.